عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دا دامن پھڑا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دا امتی بنا چھوڑیا، جس دی حسرت کریں دے گئے انبیاء، جس دی حسرت کریں دے گئے انبیاء، سانو محبوب او کر عطا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے، خوش نصیبانو مولا دے رنگ لگ گئے، جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے، خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے، خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے، ہویا راضی خدا تے خدا دا نبی، ہویا راضی خدا تے خدا دا نبی، فیصلہ وچ قرآن دے لکھا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دا امتی بنا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، کس قدر کملی والے نو عظمت ملی، رات معراج دی گن جو سارے نبی، کس قدر کملی والے نو عظمت ملی، رات معراج دی ہن جو سارے نبی، سارے نبیانو کر کے صف بچ کھڑا، سارے نبیانو کر کے کھڑا صف اندر، مقتدا کملی والا بنا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ۔ حضرات محترم نبی پاک دی اتباع کرنی ہے، نبی بھی آ جائے، کوئی اللہ دا سچا رسول بھی دنیا تے آئے، بلکہ موسیٰ عیسیٰ علیہ السلام آنگے دنیا اندر، حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت موسیٰ عیسیٰ علیہ السلام آنگے مگر اپنی نبوت نہیں چلانگے، حضور دی نبوت تے عمل کرنگے، حضور دی شریعت تے عمل کرنگے، حضور تے ایمان لے کے آنگے۔ نبی نہیں اپنی شریعت چلا سکتے تھے، مولوی اپنے فتوے کی میں چلا سکتے ہیں بھائی۔ لہذا اس بات نو سمجھو میرے مسلمان بھائیو، اجر اس عمل دا ملے گا جیڑا عمل حضور دے طریقے دے مطابق کیتا جائے گا۔